سر دا سائیں ٹر چلے آئے سیدہ شہر بانو عرض کی تھی لجپالا کدے خدمت قطعی ہوئی آوے اپنی امین دا صدقہ معاف کرے آجیں عرض کر دیا سنے آؤ کدے تو سائے بات دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینو جادی باری معاف کر دے آج امام علی مقام روئی جا رہے عرض کر دیا سنے آؤ اے دے ایک دو پتر نے لکھائیوں تیری ظلفہ تو قربان کر دے آج الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم آج 11 محرم الحرام دا روز سعید ہے کل 10 محرم الحرام نو پورے عالم اسلام نے نباس رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ گلگوں قبا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے روح قادی یادنوں کربلا دے میدان اور دیگر حوالے علی یاد فرمایا پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ کس طرح امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ مدینہ طیبہ تو مکہ المکرمہ تک اور مکہ المکرمہ تو کربلا معلیٰ تک تشریف لے آیا اجدہ خطبہ جمعۃ المبارک
10 محرم دے حوالہ دے نال حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت طیبہ اور دیگر جڑے واقعات کربلا دے اندر گزرے انہاں دا چھوٹا جہا خاکہ میں آپ احباب دی خدمت چرچ کرنا ہے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اذا لقیتم فئۃ، اللہ فرماتا ہے اے ایمان والو اگر تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے فثبتوا، ثابت قدم رہو، وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، اور اللہ فرماتا کہ جدو تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے تو اس ویلے نالے تے ثابت قدم رہو اور نالے اللہ دا ذکر کثرت نال کرو، لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ کربلا دے میدان دے اندر 2 لشکر نے، ایک یزیدی لشکر ہے جڑا تقریباً 22,000 دی فوج تے مشتمل ہے، اور ایک امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا لشکر ہے جتے اندر تقریباً 86 نفوس قدسیہ نے۔ 22,000 دا لشکر اور 86 افراد دا مقابلہ ہے۔ یاد رکھیے گا کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ گھر وچوں جنگ کرنے واسطے تشریف نہیں لے کے گئے، کیونکہ جنگ کرنے واسطے جائیے تے 6 مہینے دے بچے علی اصغر نال لے کے نہیں جائی دا۔ اگر جہاد جنگ کرنے واسطے جائیے تے پردہ دار نبی دیاں بیٹیاں نال نہیں لے کے جائی دیاں۔ یہ بھی یاد رکھیے گا کہ اگر میرے حسین جنگ کرنے واسطے جاندے تے کون سی جڑا میرے حسین دا مقابلہ کر سکتا سی؟ اللہ کریم نے ارشاد فرما کہ جدو تہاڈا مقابلہ ہو جائے تے ثابت قدم رہو۔ کربلا دے میدان چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جس طرح دی استقامت اور ثابت قدمی دا ثبوت دیتا، کائنات دی تاریخ گواہ کہ نہ اس تو پہلے اور نہ اس تو بعد کفر نے وہ استقامت دیکھی۔ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دوترے نے وہ استقامت دکھائی میدان جہاد اندر کے اج تک قرآن دا اللہ دا قرآن انہاں دی استقامت انہاں دی ثابت قدمی دیاں گواہیاں پہ دے دے۔ امام علی مقام جدو کربلا دے میدان چ ڈیرے لگا لے، بعد نے 2 محرم اور بعد نے 3 محرم دا دن لکھیا کہ آپ نے جدو کربلا چ ڈیرے لگائے 7 محرم الحرام تک دونوں قافلیاں دے اور دونوں لشکر دے درمیان مذاکرات ہوندے رہے جڑے ناکام ہو گئے۔ انہاں دا ارادہ ہے کہ حسین علی مقام رضی اللہ تعالی عنہ یزید دی بیعت کر لیں۔ امام علی مقام دا مطالبہ ہے کہ یا تے منو تسی یزید تک پہنچن دیو، میں یزید نہ خود مذاکرات کراں گا، یا منو مکہ المکرمات مدینہ واپس جاون دیو تو یا منو کوفہ جاون دیو۔ ابن سعد دا یہ پیغام امام علی مقام تک پہنچ رہا ہے کہ یا تے یزید دی بیعت کرو تو یا جنگ واسطے تیار ہو جاؤ۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا۔ گرامی قدر حضرات، یزید دا ارادہ ایسی کہ جدو پیاس دے نال حسین دے بچے تڑپڑ گئے تے بچے تڑپن تے ماں باپ دا دل دکھی ہوتا ہے، اولاد دی وجہ تو اسی حسین نو مجبور کر دے مانگے کہ وہ یزید دی بیعت کرے، پر انہوں نے پانی بند کیتا تے انہاں روزہ رکھ لیا۔ فرما تسی گناہ کماؤ تے اسی ثواب کمانے ہیں۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے لشکر تے 3 محرم نو پانی بند کر دیتا گیا، نہر فرات پہرے بٹھا دیتے گئے کہ پانی دا ایک گھونٹ بھی امام حسین دے خیمے تک نہ جاوے تاکہ حسین دے بچے تڑپن۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ استقامت ثابت قدمی دا کوہ گران پہاڑ ثابت قدم ہو گئے۔ آپ نے ارشاد فرمایا کہ میں سارا کچھ قربان کراں گا، نبی دے دین دے باغی دے ہاتھ نہیں دے ماں گا، بیعت نہیں کراں گا۔ اللہ نے ارشاد فرمایا کہ فثبتو، ثابت قدم رہو،
ثابت قدم رہو۔ گرامی قدر حضرات، میرے امام نے کربلا دے میدان چ اس آیت مبارکہ دے نہیں پورے قرآن دی ایک آیت عمل کر کے بکھا دیتا۔ ایدی میں تفصیل عرض کران تے میں وقت درکارے، مگر چونکہ میں اج واقع کربلا آپ احباب نو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ، آپ دے واقع کربلا، آپ دی شہادت طیبہ، اس سارے میں چند منٹاں دے وچ آپ احباب تک عرض کرنے نے۔ گرامی قدر حضرات، پڑھاں قرآن فیصل آبادی سرگودے والے، اکاڑے والے، سائیوال والے، مختلف علاقہ تو سارے آئے ہو، اپنا اپنا پیغام پہنچاؤ سارے آتے کہ اسی حضور دے نواسے دا ذکر سن کے کیویں سبحان اللہ کہہ رہے ہیں۔ اللہ نے رضا فرمایا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ گرامی قدر حضرات، اللہ نے رضا فرمایا اے ایمان والو، جد تہاڈا مقابلہ ہو جے ثابت قدم رہے آج ایک باری محبوب بلاوے۔ آؤ میں دونوں قرآن دیا ہے دا مٹھا جا ترجمہ عرض کراؤ، عشق دی وادی دا قانون عرض کراؤ۔ ایک باری محبوب بلاوے، تے سر نو پیر بنائیے، جان مگے دے حاضر کریے، تے کدے بھی دیر نہ لائیے، کدے نہ یار دا شکوا کریے، پاویں سیک دیاں مر جائیے، آزم یاری نہ لائیے، جے لائیے توڑ نبھائیے۔ ہن بولو سبحان اللہ۔ سارے انج دی سبحان اللہ نہیں بولی جنج دی منوں تواڈے کول امید سی۔ میں تقریباً 7 تقریراں کر کے 9 اور 10 محرم نو کم و بیش، اللہ تعالیٰ جھوٹ نہ بلوائے، کم و بیش میں کر کے تواڈی خدمت چ حاضر ہاں۔ رات جیڑی میری حالت سی، یہ بزرگ گکھڑ تشریف فرما سن، اتنا پسینہ، اتنا حبس، اور انتہائی میری طبیعت حبس دی وجہ تو کچھ دنوں تو ناساز ہو رہی، کیونکہ موسم بڑا حبس والا ہے، اور روزانہ اتنا پسینہ آ جاتا ہے، پانی جسم جو اتنا نکل رہا ہے، ڈاکٹرز کہہ رہے ہیں کہ نہ کرو نہ کرو نہ کرو، تو میں کہنا میری دوائی ذکر مصطفیٰ ہے۔ میں نے امید نہیں سی کہ میں آج جمعہ پڑھا سکاں گا، اس قدر میری طبیعت ناساز سی صبح فجر تک، مگر الحمدللہ سائیں مہربانی فرمائی کہ میں پھر بھی حاضر ہو گیا۔ پچھلا جمعہ تو مبارک بھی بہت مشکل میں پڑھایا، میں ڈاکٹر ہاسپیٹل اپنے ڈاکٹر صاحب کر رہا، مگر پھر بھی تواڈی سبحان اللہ ہوندی جڑی مینوں تازہ دم کر دیندی تے میں صحت یاب ہو جانا۔ تسی سبحان اللہ بولو، میرے حوصلے ود جمن میں تانوں کربلا چھڈ آواں۔ آ جڑے ہاتھ نہیں نہ چک دے نال دا بندہ سہارا کرا کے چک کے بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، امام علی مقام نے کربلا آیا کے ڈیرے لگا لے، ادھر یزیدی فوج ہے، ادھر میرے امام علی مقام دی فوج ہے۔ جڑ بیلے امام نماز دا بیلا نماز پڑھا من لگے، ادھر ہور نے آکھیا حسین یا تے یزیدی فوج دے نال لشکر دے نال جنگ کر، یا حسین دی بیعت کر۔ میرے امام نے فرمایا تیری ماں نے تیرا نام ہور رکھے آئے، میری ماں نے میرا نام حسین رکھے آئے، میں علی دا لالا ہوں۔ فرمایا ہور آجا میرے والے آجا، ادھر جاویں گا مال ملے گا، ادھر جاویں گا دولت ملے گی، ادھر جاویں گا مرتبہ تے عہدہ ملے گا۔ فرمایا میرے والے آجا میرا نام ملے، آجا میرے
वाल मेरा नाना मिलेगा। हुसैन जड़े वेले नमाज पढ़ाने लगे और करीब होके खड़ा है ओ यजीदी फौज दा सिपा सालार वो कितना ताकतवर होगा जिन्हों यजीद ने अपनी 22,000 फौज दा सिपा सालार बना के भेजा होगा। जिस वेले मेरे इमाम नमाज पढ़ा रहे हुसैनी सारे पीछे नमाज पे पढ़ते ने यजीदी फौज दा सिपा सालार होर उड़ीक दे नाले सोच रहा है कहन लगा जे कलियां पढ़ा हुंदी नहीं क्योंकि वक़्त दा इमाम नमाज पढ़ा रहा है जे मैं हुसैन दे पीछे नमाज पढ़ लई फिर मैनू हक अदा करना पवेगा। मेरे इमाम करात करके रुकू दे अंदर गए और नसीबे बदल गए और मुकद्दर बदल गया। उन्हें दौड़ के आके मेरे इमाम दे पीछे नमाज दी नियत कर लई उन्हें आके मेरे इमाम दे पीछे नमाज पढ़ी। जदों सलाम फेरे मेरे इमाम ने वेखिया यजीदी फौज दा सिपा सालार मेरी फौज दे विच खड़ा नमाज पिया पढ़दा है। मेरे इमाम ने फरमाया तेरी मां ने तेरा ना होर रखिया है होर दा माना आजाद है। फरमाया तेरी मां ने तेनों आजाद पैदा किया मैं तेनों दोज़ख ते आजाद करा दिता तेनों दोज़ख ते आजाद करा दिता। उन्होंने हाथ जोड़ के अर्ज की थी लजपाला तेरी गाली मार गई है तो आख्या उधर जावेगा तख्त मिलेगा ताज मिलेगा तेनों उधर जावेगा बाद ये तैदी हुक्मरानी मिलेगी। फरमाया मेरे वाले आवेगा मेरा नाना मिलेगा मेरे अंदरों हुक उठी है नाले आबाद आई मैं नहीं मंगता तख्त हुकूमत के मैं नहीं मंगता शाही रावी रहे बस मेरे होते ओ कमली वाला माही। हुण सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। यजीदी फौज दा मुराल ते उस वेले डाउन हो गया जदों उन्हां दा सिपा सालार इधर आ गया ज़हनी तौर ते शिकस्त हो गई। इमाम अली मुकाम वाल हजरत हुर आ गए। हुसैन ने नबी दे नवासे ने राकबे दोशे मुस्तफा ने इको ही निगाह रूहानियत दी की थी हुर दा नसीब ही बदल गया। तनख्वाह यजीद दी फौज च लैंदा सी तरबियत यजीद दी फौज च रह के हुई सिपा सालार यजीद ने बना के भेजा पर एक की निगाह की थी सारी यजीदी तरबियत खत्म। मेरे इमाम दा गुलाम बन के और मेरे इमाम दी फौज च दाखिल हो गया। सुन्नी मावा दे पुत्रो 10 मुहर्रमुल हराम ते 9 मुहर्रमुल हराम दी दरमियानी रात तक बार बार मुज़ाकिरात हो रहे जिहड़े नाकाम हो रहे। 9 मुहर्रम दी रात इमाम इब्ने कसीर ने लिखिया कि इमाम अली मुकामा अपने खैमे दे बाहर बैठ के अपनी तलवार पे साफ कर देना। आपने पहले तो एक एक खैमे च वेख्या कोई तिलावत पे करदा कोई नफल पे पढ़दा है प्यास दे नाल बच्चे बिलक भी रहे ने मावां तसल्लियां पईयां दे दियां। ये बड़ी तवील दास्तान है जे मैं तुहानू 9 मुहर्रम दी रात सुनावां कि मेरे इमाम दे खैमे च उस वेले की हालत सी। बस ये अर्ज करांगा कि उंज वेला बड़ा डाडा सी। गिरामी कदर हजरात रेगिस्तान होवे रेत होवे गर्मियां दी रात होवे दिन भी गर्मी दी होवन 3 दिन दी भुख ते प्यास होवे ते वजूद इतने नाजुक होन जेड़े मदीने दे शहजादे होन जिन्हां कदे दुख वेखे ही नहीं सन जिन्हां कदे दुख वेखे ही नहीं सन। पर अज करबला दे मैदान च सारे दुख इकट्ठे होके एक हुसैन दी बारगाह च आए ना ते उन्हें फसबतू साबित कदमी दा मुजाहरा किया। और जिन्हों ट्यूशन मुहम्मद ने पढ़ाई सी ना ट्यूशन मुहम्मद ने पढ़ाई इमाम अली मुकाम अपनी तलवार पे साफ कर देना ते तलवार साफ कर दे नाले अरबी दे शेर पे पढ़ देने ते अरबी दे शेरां च फरमा देने जानी दुनिया
جدے نال یاری لائی ہے او دے نال ہی دگا کیتا ہی کدے کسے نال وفا نہیں کیتی جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیا میں تینوں چھڑ کے ٹر چلیا تو جدے نال یاری لائی او دے نال بے وفائی کیتی عربی دے شعر پڑھ رہے تے اچانک تلوار صاف کر کے نا تے تلوار دے دستے دے نال اے انج میرے امام نے ٹیک لگائی تے انج نیند دا جھٹکا لگیا تے اونگ آئی اچانک میرے امام نو انج لگا جو میں پیچھو مدینے دی ہوا آئی ہے آپ نے اس طرح نگاہ اٹھا کے بیکھیا تے مدینے دی ہوا نہیں اے میرے امام دی وفادار بہن زینب جڑی اپنے ویر نو ہوا پہ دیں دی واہ اس بہن دے نصیبہ تو صدقے او دیا میں کرم نوازیا تو صدقے او جڑی حسین دی شریکہ ہے انشاءاللہ میں محرم الحرام دا ایک جمعہ المبارک صرف سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دا کردار عرض کرنا ہے یہ بھی میرا ارادہ ہے اگلے جمعہ انشاءاللہ العزیز میرا دل کردہ میں ایک ایک کردار کربلا دا شروع کرا ایک ایک کردار تے ایک ایک جمعہ عرض کر دے با اچھی اپنی بار اونا دی بارگاہ چ اپنے والو ارمغان نیاز ارمغان محبت اپنی محبتاں دا خراج پیش کر گے نا گرامی قدر حضرات آج امام حسین دا ذکر امام علی مقام نے دیکھا کہ زینب اپنے دوپٹے نویر نو ہوا پہ دے دی ایڈا ڈاڈا امتحان موڑے تے ہاتھ رکھ کے فرما دیا نے جڑی ماں دا دودھ تو پیتا ہے نا اسے ماں دا دودھ میں پیتا ہے تے تینوں امی دی قسم سونے سچی دسی ہویا کیا اٹھ کے میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا فرمایا میں نو ہن نانے دی زیارت نصیب ہوئی ہے سیدہ زینب فرما دیا ویرا ہویا کہ میں نو پوری گل تے سنانا امام علی مقام نے فرمایا کہ میں ایک خیمے دے اندر گیا ہوں میں بیکھیا علی اکبر قرآن پیا پڑھ دے سارے بچے ارد گرد بیٹھ کے تلاوت پہ سن دے نہیں میں اگلے خیمے دے جاؤں کے بیکھیا میرا قاسم میرے ویر دا سونا جی لال پیاس دے نال خیمے دی نکر چ بیٹھا ہے اگلے خیمے چ گیا تے میں بیکھیا میں فرما اپنے پتر نو دلاسے پہ دین دی ہے کدھرے لیلا اپنے پتر نو دلاسے دے رہی کدھرے میں بیکھ کے آیا کوئی پیاس نہ پیا تڑپدائے کدھرے کوئی پیاس نہ تڑپدائے تے میں رو کے مدینے والوں منہ کر لیا تے عرض کر دی دیں کدوں مکے قدر دادا ہتیرا یا رسول اللہ کدوں مکے قدر دادا ہتیرا یا رسول اللہ مل کے میرے نالے کباری پڑے آج کدوں مکے قدر دادا ہمیرا یا رسول اللہ کدوں مکے قدر دادا ہمیرا یا رسول اللہ جی آ جاؤ اے ہو جاوے سویرا یا امام حسین دی بارگاہ چ حاضری پیش نہیں ہونی اکھاں بند تصور کرو جدو کربلا دے ٹبے تے دکھی حسین نے درد سامنے رکھ کے نا گٹھڑی درداں دی تے نانے نو آواز ماری ہوئے گی اکھیا ہوئے گا کملی والیا امتیاں دیا خوابہ چاہ سکنا ہے تے دوترے دی خواب چاہ نہیں آ سکتا ایک باری ہاتھ چک کے میرے نال جنہیں پڑھنا ہے او مسجد جو بہ کے ہاتھ چک کے وعدہ کر لوے کہ میں پڑھاں گا اپنے بلوں بھی نالے آباد مار کے آکھو جی آ جا تے ہو جاوے سویرا یا بھائی گونج پا دیو جی آ جا تے ہو جاوے سویرا یا اللہ جڑا اچھا بولے اج خواب چ کملی والے ہون اودیاں عرضاں دا مل پہ جائے جے آ جاؤ تے ہو جاوے سویرا میں نہیں تساں پڑھنا ہے جے آ جا
ایک باری پھر اکھاں بند کر کے گنبد خضرا سامنے لے آ کے تے عرض کرے اج جے آ جاؤ تے ہو جاوے سویرا یا جے آ جاؤ تے ہو جاوے سویرا یا رسول اللہ فرمایا زینب میں نانے دیا دائی نرد کی تا نانا ایک باری آ جاؤ امتحان ڈاڈا آگیا جائے میں تو قاسم روندہ نہیں ویکھیا جا رہے ہوں سکینہ تڑپ دی ویکھی نہیں جا رہی میرے کو نہیں اسگر دا دکھ نہیں ویکھیا جا رہے ہوں عرض کی تی نانا جے آ جاؤ اے ہو جاوے سویرا یا رسول اللہ فرمایا میں عرض کی تھی میں نہ اونگی آ گئی نہ خوابچ کملی والے آ گئے نہ خوابچ ویکھیا میں چھوٹا جیا بچہ میں نانے دی گودی چ پیا کھیلنا ہوں میرے نانا نے مینوں سینے نال لایا تے تھپکی دے کے فرماندے نے پترا رویں نہ تو روے میں تڑپ جانا فرمایا حسین پترا میں آ گیا پترا امتحان تے سویرے شروع ہو نہیں جدوں اکبر دی لاش چکنی جدوں قاسم دی لاش چکنی جدوں اصغر دے حلقے جو تیر کھچنا ہے جدوں انہوں محمدیاں لاشاں چک کے لکے ہونا ہے جدوں خیمیاں نے اکان لگنی آنا ہے فرمایا پترا امتحان تے سویرے ہونا ہے پترا ثابت قدم رہ نہیں کائنات نو دس کے جاویں علی دا لالے زہرا دی اولاد نبی دا دوتراؤں قیامت تک دنیا نے تیرے تو صبر سکھنا فرمایا پترا صبر کرنا سویرے جدر جاویں ان اللہ ما صابرین دے ورد کردہ جاویں فرمایا زینب منو نانا یاد آئے اج منو نانے دی زیارت نصیب ہوئی ہے انج لگ دائے اج آخری رات آسمان بل بے کے تارے بل بے کھیا فرما دینے اج وعدے دی رات اج لگ دائے آخری رات آ گئی ہے سویرے ہونا ویلیاں دیاں بشارتاں جڑیاں میرا نانا دیندہ رہے آئے وہ ویلے دے امتحان آگے نے سیدہ زینب نے سنیا کلیجہ کم گیا فرما دیاں ویرا کہ آج آخری رات ہے آجا میرے خیمے چ بہ جاؤ آج بہنتے بھائی رات کٹھیاں گزار لئیے آجا آج جاندی بار میں ساری رات ویر ویکھاؤ سیدہ زینب نے اپنے ویر دا دامن پھڑیا تے خیمے چلے گئیاں ویر نو سامنے بٹھا لے زینب نے اکھا ویر دے چہرے تے لا لیاں او دنیا والے میں کیڑا رنگ دے کہ بہن نو پتہ لگ جائے اج میرے ویر دی آخری رات ہے اس بہن دے کی بیت دی ہوئے گی کدے ویر والویخ دیاں نے کدے رات والویخ دیاں نے چوج رات گزر دیئے زینب دا کلیجہ کم دائے سیدہ زینب نے ویکھیا رات ادھی تو ڈھل گئی ہے فرما دیئے شالا رات محرم والی اس ہے بریاں دی تھیوے رات مکے نہ دن چڑھے اجے میرا ویر جدانا تھیوے جوانوں رات گزر نہیں سی گزر گئی فجر دی نماز دا ویلا تے میرے امام نے فرما اکبر بیٹا جی بابا فرما او ٹبے تے کھلو کے فجر دی اذان پڑھ
علی اکبر نے کربلا دے ٹبے ریت تے کھلو کے نہ تے اذان پڑھی. او قرآن دا قاری میرے حسین دا پتر, میرے امام دے پتر نے جدو اذان پڑھی تے میرے امام نے نماز پڑھائی, ہور نے پیچھے نماز پڑھی نا تے امام علی مقام رضی اللہ تعالیٰ پتر نو فرمان لگے, بیٹا جا آپ تو میرے میں جہاد دا میرے لشکر دا سپہ سالار ہے, جا اکبر پترہ درہ میدان جہاد دا جائزہ لے کے آنا. سپہ سالار جڑے ہوندے نے وہ میدان جہاد دا جائزہ لیندے, جا بیٹا درہ جائزہ لے کے. علی اکبر شہزادہ گئے. نوجوانوں تھوڑی دیر دے بعد علی اکبر آکے نا تے بابا نو جبھا مارے تے سے درد نہ روئے نا کہ میرے امام فرما دے نے, اکبر بیٹا میں تے تینوں جہاد دے میدان دا جائزہ لینے بھیجیا سی, رونا کیوں ہیں, کون رو رہے اکبر بیٹا؟ اکبر نے عرض کی تھی, بابا جڑے پہلے میں میدان کربلا گیا میں دیکھیا ایک چٹی رنگ دی چادر والی مائی ہے, اس مائی نے چادر دی بکل ماری ہے, نالے کربلا دی ریت اپنی چادر نہ صاف کر دی ہے, کہ نالے روڑے چون دی ہے نالے رون دی ہے. نہ قریب جا کے پوچھے اماں جی کون, اماں جی رون دے کیوں؟ عرض کی تھی بابا مائی رون دی جان دی ہے, دس دی کچھ نہیں. اس مائی دا رونا سن کے میں نو بھی رونا آ گیا ہے. امام نے پتر نو پھڑ کے سینے نہ لا لیا, فرمایا خبر پتہ ہی مائی کون ہے؟ عرض کی تھی بابا بڑا پوچھے مائی بول دی نہیں. فرمایا خبروں میری ماں فاطمہ ہے, وہ تیری دادی زہرا ہے. جدوں میں مدینے و کربلا والے آ رہے آسا کہ امی دی قبر دے جاؤ کے ڈگے آسا. عرض کی تھی سی امی جی میں ٹر چلے آواں, پتہ نہیں مڑ مدینے ہونا کہ نہیں ہونا. امی جی میں چلے آؤ تے میری ماں دی قبر سے آواز آئی, پترا جانا تیرا کم ہے, میں تیری امی وعدہ کرنی آؤ. جدو کربلا تے میدان چ ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی. فرمایا پترا میری امی آئی ہے, اپنے وعدے نہیں پاؤنے آئی ہے. او ماما والے ہو کائنات اندرے میں بھی ماں کوئی نہیں, سیدہ زہرا آ کے صفائی کر دیاں. سویرے میرے حسین نے زخمی ہو کے ڈگنا ہے, میرے پوتریاں دوتریاں زخمی ہو کے ڈگنا ہے. کدرے کوئی روڑا میرے حسین چب نہ ہو جاوے, میرے علی اکبر دے سینے دے اندر کوئی روڑا کربلا دا نہ چب جائے. میرے پوتریاں دے دوتریاں دے زخمہ چ کدرے روڑے نہ چب جاؤن. امامہ والے ماما دے کلیں اسے فریاد لے جاندے, پر مویا ماما والے رو رو آپے چھپیں کر جاندے. کربلا دے میں کیڑے کیڑے کردار دا ذکر چھیڑا. فرمایا میری امی آئی اج کربلا دی ریت صاف کر چلی, میرے حسین نو کدھر روڑا نہ چوب جاوے. نوجوانوں 10 محرم الحرام دی فجر طلوع ہوئی, سورج طلوع ہویا. میرے امام کربلا دے باہر آکے نا کنارے تے کھلو گے. آپ نے کوئی خطبہ یزیدیاں نو ارشاد فرمایا, توجہ ہے. ایک واقعہ 9 محرم نو بڑا عجیب کربلا دے واقعہ, بڑا عجیب واقعہ. 9 محرم تے 10 محرم دی رات نا میرے امام نے سارے حسینیاں نو کٹھا کہتا تے آپ نے فرمایا جن نے جانا چلا جاوے, میں اجازت دینا چلا جاوے. ارشاد فرمایا کہ سویرے منوں نہیں پتا کہ اتھے کتنے بڑے امتحان نازل ہو بن گئے. میں تو ہاڑے نہ وعدہ کرنا کہ میں قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا. میں نہیں چاہتا تو ہاڑے بچے شہید ہوں تے میں نہیں چاہتا بچے یتیم ہوں. جاؤ چلے جاؤ. سارے چپ کر کے بیٹھے رہے. میرے امام نے فرمایا چراغ بجھا دیو. اندھیرا ہو گیا تے میرے امام نے فرمایا میں نہیں دیکھ رہا کون جا رہا تے کون آ رہا ہے. اندھیرا ہو گیا. تسی اس واسطے نہیں جانتے کدھر میرے ولوے کے شرمندہ نہ ہو جاؤ تو میں اندھیرا کر دیتا ہے جن نے جانا چلا جاوے. پر جدو چراغ جلایا گیا رب کعبہ دی قسم میں کوئی اٹھیا بھی نہیں, کوئی نہیں اٹھیا. میرے امام نے فرمایا جاندے نہیں, جملہ سنو گے تے تڑپ جاؤ گے. کربلا دی وفاواں سن کے
میرے امام نے فرمایا جاندے نہیں سارے ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپالا شمع جلدی ہوئے تے پروانہ آوے ہی نہ وہ پروانہ نہیں ہوگا تے پھل کھلے آوے تے بلبل دیکھ کے چلا جاوے وہ بلبل نہیں ہوتا تے سونے تو بیٹھا ہوئے تے غلام اٹھ کے ٹر جاوے تے لاجپالا غلام تے نہ ہویا تے اگلا جملہ بول کے سارے آنکھیں عرض کی تھی لاجپالا ساڑھا دل کردہ آتے ایک جان ہے نا رب سانو 70 بار زندہ کر کے پھر دوبارہ زندگی دے ویسی ہر زندگی تیرے تو قربان کر کے جائیے تیرے تو قربان کر کے جائیے رب 70 زندگیاں دے وے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے 10 محرم الحرام نو 9 محرم الحرام نو اپنے نو خطبہ دیتا 10 محرم نو یزیدیاں نو خطبہ دیتا تے آپ نے فرمایا میرے وال ویکھو میں اوہی حسینہ جیڑا مدینے دیاں گلیاں چ محمد دے موڑیاں تے کھیڑدا رہا ہے فرما تو ہاڑے 24 تے ہون گے جنہوں میں نے ویکھیا ہوئے آپ نے فرمایا میں او حسینہ جدے واسطے جبریل جھولے جھولاون واسطے مدینے دیاں گلیاں چاہ جاوے فرمایا میں ہی حسینہ جیڑا رووے تے ہرنیوں دے واسطے بچے قربان کرن واسطے لے کے آ دیئے فرمایا میں مدینے دا شہزادہ اس ویلے کائنات اندر میرے تو علاوہ محمد دا دوترا بھی کوئی نہیں آپ نے فرمایا میں نہیں چاہتا کہ تسی میرے نہ جنگ کر کے تے قیامت نو دوزخ چ جل جاؤ فرمایا اے نہ سمجھیا جی کہ میں ایک تقریر ڈر کے کر رہا میں اتمام حجت دے واسطے کر رہا آپ نے ارشاد فرمایا میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دوزخ چ چلے جاؤ کہ میں نو شہید کرو دوزخ چ سڑ جاؤ آپ فرما دے میں جنت دا وارث ہاں آؤ میرے وال آجو میرے وال میں تو انہوں نانے دی شفاعت حوض کوثر لے کے دیواں گا آپ نے فرمایا اے نہ سمجھنا کہ میں ایک ڈر کے تقریر کر رہا میں اس علی دا لالا کہ بارو آواز آئی جہاد جانا تے مجاہدو جلدی آؤ تے میرے ابو مولا علی ٹر پہ تے میری امی نے عرض کی تھی حضور تلوار تے لے جاؤ فرمایا حضور نے فرمایا جلدی آؤ آپ اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتا مانگے فرمایا میں شیر خدا دا پتر ہاں جے مقابلہ کرو تے میں تو ہن مقابلہ کرن نہیں دے مانگا مگر میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دو خیچے چلے جاؤ یزیدی بول کے کہنے لگے حسین تقریرہ نہ سنا یا تے جہاد تے جنگ کر یا بیعت کر میرے امام نے دیکھا کہ نہ تے میری کسی گل دا کوئی اثر نہیں ہو رہا مگر میں اتمام حجت واسطے انہاں نو کہہ دیتا ہے امام علی مقام نے کربلا دے میدان چ آئے تے آپ نے خیمے چاہ کے ایک ایک کر کے سارے نو ٹوریا ایک ایک کر کے ٹور رہے عباس گئے اکبر گئے قاسم گئے اون گئے محمد گئے ہور گئے وہب بن عبداللہ قلبی گئے حبیب بن مظاہر گئے میرے امام دے سارے بھائی جڑے آپ دے دیگر بھائی کربلا دے میدان چ سن او بھی گئے چھوٹے جے علی اصغر بھی گئے تے پھر مڑ آئی حسین دی واری جے اجازت دے وہ تے میں تانوں تھوڑا جا رنگ دیواں بھائی تسی بولو گے سبحان اللہ میں یقین ہے تانوں امام حسین نہ بڑا پیار ہے اچھا بولو سبحان اللہ گرامی قدرات میں کیڑا رنگ دیواں تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں سارے چلے گئے جڑے پہلے میرے امام دیواری آئی سر پہ نانے دی دستار رکھی سیدہ دینہ سامنے کھلے
لو کے پیاں ویکھدیاں نے عرض کردیاں ویرا اے دستار کیڑی آؤ فرمایا او دستار جڑی بن کے نانا معراج کرن گیا سی میرے امام نے جبہ پہنے آؤ سید عرض کردیاں ویرا جبہ کیڑائی فرمایا اے او جبہ ہے جڑا حضرت امیر حمزہ پہن دے سن میرے امام نے اپنی کمر تے پٹکا بندے آؤ عرض کردیاں ویرا پٹکا کیڑائی فرمایا اے او پٹکا جڑا میرے ویر امام حسن نے پہنے آسی تلوار پکڑی زینب پوچھ دیاں ویرا تلوار کیڑی آؤ فرمایا میرے ابا مولا علی دی تلوار ذوالفقار ہے نوجوان سید زینب فرما دیاں ویرا ذرا دو گھڑیاں ٹھہر جاؤ تیری ایک نشانی میں سنبھال کے رکھی آؤ سیدہ زینب نے ایک صندوق کھولے آؤ او دے جو چٹی رنگ دی چادر نکالی لے آکے ویر دے کدیاں تے رکھے فرما دیاں ویر آؤ جدو امی زارہ دنیا تو چلی سی تے امی نے آکیا سی نی زینب دیاں جدو تیرا ویر دولا کربلا دبن کے ٹرے تے دستار نانے دیو بے تے جبہ میرے حمزہ دائیو بے پٹکا میرے پتر حسن دائیو بے تلوار حیدر دیو بے ایک کدیاں تے چادر میرا حصہ رکھ دیویں اترا دیا لاشاں چک چکے تھک گیا یوں میں گاؤ جدو ماں دی چادر کدیاں تے آویں گی میرے پتر نو تسلی ہو جائے گی تو میں بہن تے بھائی ایک دوجہ دے سینے لگے رہی جا رہے اولادہ والے ہو میرے امام نو پتران دا بھی غم ہے میرے امام نو ویران دا بھی غم ہے انہوں بھاجیاں تے بھتیجیاں دا بھی سینے دے اندر غم ہے میرے امام استقامت دا پہاڑ بن گئے ٹورے ٹورے اپنے خیمیاں دے اندر آئے میرے امام نے اپنی زینب بینوں بلایا تے فرمایا ٹھہر جا میں جاندی باری تیرنا تو گلاں کرنی آنے فرمایا زینب میں ٹور چلے آواں نی بہنا جدوں ویر ٹور جان تے بہنا چیخا مارے کے روندیاں نے اج میں ٹور جاواں چیخا نہ مارے آ جائے اس فاطمہ دی بیٹی کیتے دروازے دے اولے جبریل کھڑا سی میرے آقا فرمایا جبریل اندر آ جاؤ انہیں عرض کی دی کملی والے اکی میں آواں اندر تیری بیٹی زارہ بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے کہ جبریل نے عرض کی دی کملی والے آؤ فرشتہ ہونا اپنی جگہ ہے زارہ دا حیاء ہے اپنی جگہ ہے زارہ دے حیاء دی وجہ تو نہیں آ رہے آج فرمایا زینب اپنے پردے دا خیال رکھنا ہی عرض کر دیاں ویرا تو بڑے حوصلے دے نال جاؤ تم نے دیتے کنوک تے قرآن پڑھ کے دس جائیں تو علی دا لالے میں پردہ کر کے دس جاؤں کہ میں زارہ دی دھیاں فرما دیاں ویرا جد لوگ ہمیں براتے بہ کے تیری شہادت خطبے پڑھیا کرن گے نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال رکھنا ہی میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہی میری سکینہ دے نال پیار کرنا ہی فرما دیاں ویرا میں تیری سکینہ انج پالاں گی میں تیری قبر دے جھاڑو دیا کراں گی سکینہ تیری قبر دے قرآن پڑھیا کریں گی اولادہ والے کلیجہ کھب جاندہ آئے سیدہ زینب کدیاں ویرا مدینہ تو لیں کربلا تک تو حسین سے کربلا تو مدینہ تک میں تیری بہن حسین بن جاواں گی میں ویرا بڑے حوصلیاں دے نال جانا اس بہن دے حوصلیاں تو صدقے جاواں وہ جنہ موقع آتے عورتاں وین کر دیا وانے انہاں موقعوں تے زینب صبر کری جا رہی انہاں موقعوں تے زینب سجدے کری جا رہی عرض کر دیا ویرا بڑے حوصلے دے نال جامی جڑے ویلے ویر ٹرن لگا سیدہ زینب نے جفا مار لے آؤ تے روکے فرما دیا نے ویرا ٹر چلے آئے آؤ میں تینوں ویڈیو کرنی نوجوان فرمایا زینب ٹھہر جاؤ میں جاندی واری شہر بانوں نو مل کے آماؤ میرے امام شہر بانوں دے خیمے دے اندر آئے آکے فرمایا شہر بانوں بے شک تو میری بیوی ہیں میرے بچے
بچیاں دی ماں تو کدے ایران دی شہزادی ہوندیاں چاہی فرمایا جا میں اجازت دینا بچے لے کے ایران چلی جا سکین سویرے میرے تے بڑا بڑا امتحان آیا ہے سارے پتر قربان کیتی بیٹھا ہوں تیرا پتر زین العابدین بیمار ہے اپنے پتر نو لے دے یا ایران تے یا مدینے چلی جا سید شہربانوں نے ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا کہ میں ایران دی شہزادی سان تو مدینے دا شہزادہ ہے آخری ویلے قدمہ تو جدا ہونا کرے آج سید شہربانوں ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا جاندی باری معافی دے آج کدے خدمت کو دہی ہوئی ہوئے میں معاف کر دے آج اس سردہ سائیں ٹر چلے آئے سید شہربانوں عرض کی تھی لجپالا کدے خدمت کو دہی ہوئی ہوئے اپنی امین دا صدقہ معاف کرے آج عرض کر دیا سنے آؤ کدے تو سائیں آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے ہوئے میں جاندی باری معاف کر دے آج امام علی مقام روئی جا رہے عرض کر دیا سونے آؤ ایدے ایک دو پتر نے لکھائیوں تیری ظلفہ تو قربان کر دے آؤ تیرے امام ٹورے ٹورے زین العابدین دے خیمے جے آئے وہ 14 سال دا میرے امام دا پتر زین العابدین آج 3 دن دا پیاسا سید ہے نوجوانوں وہ 3 دن گزرے بخار دے نل بے ہوش تیرے امام نے پتر دا سر چکے گھودی چ رکھے آؤ پتر دا متھچ میں آؤ فرمایا زین العابدین اٹھ جاندی وری بابا ہمیں خلائے زین العابدین دے لب ہلے کہن لگا پردیسیاں نل پیار کرنا والے کون ہیں فرمایا آنکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا امام زین العابدین اٹھ کے بابا نو جب ہمارے آؤ عرض کی دی بابا کتھے چلے ہو فرمایا میں اتھے چلے آؤں جتھے میرا اکبر ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا عباس ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا اصغر ٹر گیا ہے زین العابدین اٹھ کے دروازے والا دوڑ لگائی میرے امام نے بیکیا پتر ٹھوکر کھا کے ڈگیا چک کے لے آ کے 4 پائی تے لٹایا فرمایا زین العابدین کتھے چلے آئے عرض کی دی بابا توڑے تو پہلے میں جانا ہے بابا میں بن دادی نو قیامت نو کی وخواں گا فرمایا زین العابدین پتراؤ جدو یا باس قیامت دن اپنے بازو کٹے لگے آوے گا قاسم اپنے سینے سے پھٹ لگے آوے گا اکبر اپنی جوانی لٹی لگے آوے گا نکا جی قاسم اپنے حلق دے تیر لگے آوے گا اور محمد اپنا بچپن لٹیا لینے گیا اتراؤ او تلواراں تے تیران دے زخم وخان گئے تو نانے نو زنجیران دے زخم وخان لئی تیرے پیران وچ زنجیران پہنیاں نے فرمایا زین العابدین میں ٹر چلے آؤں عرض کی دی بابا پتران دیاں دیاں پیوں ٹر جان عرض کی دی بابا میری جوانی کھڑے کمیں آوے گی فرمایا پتر آج تیری باری کوئی نہیں تیرے بعد میری نسل ٹرنی ہے فرمایا زین العابدین بیٹا میں جدوں گنج کربلا ٹر جاواں میری سواری جدوں خالی ہونی ہے میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہے انہوں سینے لا لیں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا زین العابدین نے آخری ویلے بابا نو جب ہمارے آؤ بھئی اپنے پیوانل پیار کرنا والے ہوں زین العابدین نے عرض کی تھی بابا یا جاندی واری گھوٹ گئے سینے نال لایا آجائے میرے امام نے اپنی زبان باہر نکالی فرمایا پتر آؤ قیامت تک ولیاں نے تیرے کلوں فیض لینا آجا میرے کلوں فیض لے لے جڑا میں نانے دی زبان چوس کے لے آئی قیامت تک بلائیں تو تیرے تو چلنی ہے زین العابدین نے باپ دے سینے نہ سینہ لایا اپنے بابا کلوں نپوپت دا فیض لے آؤ اپنے بابا دی زبان دے چوسے لے میرے امام آخری ویلے پتر نہ مل کے ٹرانا لگے اب آدھائی لجپالا آجے نہ جائے آجے میرے امام نے مڑ کے بیکھے آپ حضرت بی بی رباب دی آواز آئی عرض کی تھی لجپالا سکینہ بے ہوش ہو گئی میرے امام دی
7 साल दी बेटी सकीना अपनी मां और बाप दी गोदी च बेहोश हो गई। वो बच्ची जिहड़ी मदीने दी शहजादी है, वो जिहड़ी 3 दिन दी भुखी ते प्यासी है, जिहदे सामने चाचियां दे बाजू कटे गए, ओदे वीरां दियां मोटियां हो गईयां। वो सकीना बेहोश ना होई, पर जदों बाबा चले बेहोश हो गई, ओदी चीख निकल गई। नौजवान सैयदा रबाब ने अर्ज की थी, लजपाला दीवार सकीना नो होश करा जाओ। मेरे इमाम खैमे दे अंदर आए, सकीना नो फरमा देने सकीना उठ जाती वारी बाबा वेख ले, सारी जिंदगी बाबा बाबा करना ते बाबा किधरे नजरी नहीं होने। अपनी धियां नाल प्यार करने वाले हो, हुसैन दी बेटी दा तसव्वुर ते करो। ओ निकी जी बची है जिन्हें कदे दुख वेखे ही नहीं सन, ओ बाप दे सीने ते सौन वाली। अज जेड़े वेले बाबा जा रहे, सकीना रोंदी है, चीखा मार के बेहोश हो रही है। इमाम ने आखिरी वेले फरमाया सकीना उठ जाती वारी बाबा वेख ले। सकीना दी अख ना खुली, पर शिमर दी आवाज आई हुसैन बारो। मेरे इमाम ने सकीना नु ज़ैनब दी गोद च रखिया, फरमाया मैं टुर चले आ। मेरे बा सकीना ने रोना जाए, मेरी लाडली बेटी दा ख्याल रखे आ जाए, ए रोबे नु चुप कराया जाए, इहदे नाल प्यार करे आ जाए। सैयदा ज़ैनब दला से दे के टोर दियां ने, ओ वीर टुरन पैना कहदियां खैरी जावे खैरी आवे। मेरे इमाम टुरे, खैमे च कोहराम मच गया। इमाम ने मुड़ के फरमाया अलविदा, मैं टुर चले आ जे ना कोई नहीं, अपने अपने पर्दियां दा ख्याल रखे आ जाए। रो के फरमा देने मैनू पता है लोग परदेसां विच जाओन घर वाले नु हमसायां दे सपुर्द करके जांदे ने, मैं टुर चले आवां मैं तुहानू दुश्मनां दे सपुर्द करके जा रहे हो। मेरे इमाम दे दुखां नु मैं की बयान करा। रो के फरमा देने रब्बा किसनो बोल सुनावा, ये दर्द दिले दा सारा कौन होवे अज दर्दी मेरा, ये दर्द वंडावन वाला। मेरे इमाम खैमे चो निकले, अचानक नजर पई थे आओ सामने एक डाची सवार आ रहे है। खैमे दे नेड़े आए तो मेरे इमाम ने फरमा उत्थे रुक जा, तू कौन है, तेनू नहीं पता अंदर मुहम्मद दियां धियां बैठियां ने। वो इर्द गिर्द वेखदा ते लाशा दे ढेर लगे ने, करीब आके पुछदा है लाशा वेख के मेरा दिल घबरा रहा है, जल्दी करो मैनू दसो इत्थे हुसैन कौन है। मेरे इमाम ने फरमाया तू कौन है, कहने लगा मैं मदीने आया हूं। परदेसा विच आखिरी वेले जदों मदीने दा नाम आया ना, मेरे इमाम नू फड़ के सीने लगा के फरमा देने तू मेरे नाने दे शहर चों आया। उन्हें आख्या जी तुसी कौन हो, फरमाया मैं ही हुसैन। कहने लगा नहीं जी तुसी हुसैन नहीं, मैं मदीने वाले हुसैन नाल मिलना। रो के फरमाते ने कदे हुंदा सी मदीने वाला, हुण ते क़यामत तक करबला वाला हुसैन बन गया। उन्हें आख्या तू हुसैन नहीं, फरमा क्यों। क्या लगा 6 महीने पहले मैं हुसैन नू मदीने वेखिया सी, ओदी दाढ़ी विच एक वाल भी चिट्टा नहीं सी, तेरी दाढ़ी च एक भी काला नहीं। क्या लगा तू हुसैन ते नहीं ना। अकबर दी लाश वाली इशारा करके फरमाते ने जेड़े प्यो दा इंज दा पुत्र दुनिया तो टुर जाए, उस बाप दी दाढ़ी च वाल काले किवें रह सकदे। फरमाया उस बाप दा लक टुट जांदा है जिदा कबर वर्गा पुत्र दुनिया तो टुट जावे। अब्बास वाली इशारा करके फरमाते ने ओ जिदा इंज दा 34 साल दा अब्बास टुर जावे, ओदी कमर झुक नहीं जांदी। ओ
باپ چومتا ہی مر جاتا ہے جدے لال دنیا تو ٹر جان فرمایا یعقوب دا ایک یوسف گیا سی تے رو رو اکھائیں نبینیاں ہو گئی میرے تے سارے یوسف ہی ٹر گئے میرے سارے یوسف اج ٹر گئے میرے امام بھی سے درد نہ روئے انہیں جپا مار لیا کہنے لگا سونیا پھر تیرے دکھاں میں ایک دکھ میں ہور لے آیا فرمایا کون ہے خط وکھا کے کہنے لگا سونیا تیری سغرا دا خط لکے آیا تیری مدینے والی بیٹی سغرا میں ایک دن آیا مدینہ طیبہ میرا پتر بیمار سی عرض کردہ سونیا شام ہوگی میں مدینے تے خیال آیا آج رات میں نبی دے روزے تے گزار کے سویرے پینڈ ٹر جاواں گا ادھی رات دا ویلا تے میں ویکھیا ایک پردہ دار بی بی ہے انہیں ایک مائی وڈیری دا دامن پکڑے تے آ کے نانے دی قبر تے لیٹ گئی تے اور رو کے کہنے لگی نانا وڈی عید بھی لنگ گئی ہے ساریہ بہنہ دے ویر مدینے آئے میرا قبر نہیں آیا میرا قبر نہیں آیا میں قریب ہو کے پیچھے بی بی اڈے دردہ نہ رون والی کون ہے انہیں اکھیا میں بیٹی محمد دی سغرا میں حسین دی بیٹی نبی دی دوتری ام المومنین حضرت میں سلمہ میری نانی ہے میں عرض کی دی سیدہ میں تیرے نانے دا غلام ایڈے دردہ نال کیوں پھرنی ہے انہیں فرمایا وے اون باولے آج میں کدھر آیا ہے میں آکھیا میرا بچہ بیمار ہو گیا میں مدینے دوائی لین آیا یہ سغرا نے پوچھا تیرا بچہ کنی دیر دائی میں آکھیا 6 مہینے دا سغرا دی چیخ نکل گئی کہن لگی اسگر بھی 6 مہینے دا ہو گیا ہوئے گا انہیں تے سکینہ دے نال گلہ بھی کر دائے ہوئے گا سغرا رو کے کہن لگی وے اون بالے آج وے گٹھڑی رکھ لائے میں اسگر دے کپڑے سی کے رکھنے اپنے پتر نو پہنا دیویں یہ رو کے آخ دیئے اکبر آیا کہ نہ اسگر آیا کہ نہ آئی بین سکینہ باج پراواں کملی والے آؤ سنجا لگدا مدینہ عرض کردہ سید سونے آؤ تیری سغرا نے خط دے کے بھیجے آئی میں لمبی گل نہیں کردہ میرے امام نے جڑ ویلے خط کھولے آؤ وہ لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے خط دے اوپر لکھے ابو جی سلام کہنی ہو ابو جی ذرا جلدی مدینے آ جاؤ یا میرے ویر اکبر نو بھیج دے ہو سغرا بھی اٹھی کم کرنی ہو بابا نانیوں میں سلمہ کے دیانے پتر حسین مدینے آ جاؤ نانا یاد پہ کر دینی تھلے لکھنی سکینہ یہاں پہ ویران کل بسنی لیکن کدے باجی دا خیال نہیں آیا اکبر نو بھیج دے میں اٹھی کم پہ کرنی آئی نیچے لکھے اکبر ویران تے پردیسن پہنا نالنج نہیں کری دو اکبر جلدی آ جاؤ اکھے سی 6 مہینے باؤ جاواں گا وے ویرا 6 مہینے لگ گئے نی راما اڑی کریاں آ جاؤ میرے امام خط جڑے ویلے خیمے چ سنایا سارے دیاں چیخاں نکل گئیاں خط لے کے اکبر دی مزار دے گئے نیت سینے تے خط رکھے آؤ فرما دینے اٹھ پردیسن بین دیا ویراں بین یاد پہ کر دیا اکبر دی لاش تڑپ گئی اکبر اصغر قاسم اے دریں لگ گئے رب دے لکھے اٹیاں چک چکیں او در سغرا راوی راندی پیکھے نوجوانوں آخری گل کراؤ جڑ بلے میرے امام ٹرن لگے نکی جی سکینہ دوڑ کے آکے بابا نو جب پھوار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے سکینہ مر جائے گی بابا رک جاؤ میں دے
اجے رج کے ویکھے ہی نہیں۔ میرے امام نے سکینہ نو سینے لایا، فرمایا نہیں سکینہ ندیے چپ کر جاؤ، انج نہیں کری دو۔ کہن لگی بابا پردیساں وچ لے آ کے دیاں نال بھی انج نہیں کری دو، میں رواں گی چپ کون کراوے گا، مدینے کدے نال جاواں گی، نہ کنوں بابا آکھیا کراں گی، نہ کدے سینے تے سواں گی۔ فرمایا نہیں امی نال سو لئی، کہن لگی امی نال تے اصغر سوندا ہے۔ فرمایا نہیں سکینہ اے مدینے دیاں گلاں نے، ان تو امی نال سویں گی، اصغر میرے نال سویا کرے گا۔ کہن لگی بابا یتیم کنوں کہندے نے، فرما سکینہ کیوں پوچھنی ہے؟ کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے، سکینہ یتیموں چلی ہیں۔ فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائیں، وہ بچہ یتیم دائی۔ سکینہ گھٹ کے جفا مار لیا، کہن لگی بابا یتیم نہ کرے آج، جنہ دھیاں دے باپ مر جاندے نے، اتے نکراں چ بہ کے روندیاں نے، جنہ دھیاں دے باپ مر جان او دیواراں نہ لگ جاندیاں نے۔ بابا نہ جایا جے سکینہ یتیم ہو جائے گی، بابا جنہ دھیاں دے باپ مر جان اتے ویراں کو لے ہوندیاں نے، میں کتھے جاواں گی، میرا ویر بھی کوئی نہیں۔ میرے امام سینے لایا، فرمایا زینب بارا سکینہ نو خیمے چ لے جاؤ، کدرے آؤں سمان پھٹ کے زمین دنایا جائے۔ سیدہ زینب کھج کے سینے نلیوں تارے ہوں، اولاداں والے ہوں سویرے کمہ پہ ہوندے ہوں، بچے جفے مار کے روندے نے، ماما کھج کے اتار دیاں نے، ساڑھے بچے چیخا مار دینے، ساڑھے بچے نو پتہ ہوندے شام بلے پویا جانا ہے، اکی میں رہی ہوئے گی جنوں پتہ بابا یوں نہیں کوئی نہیں۔ سیدہ زینب کھج کے سینے نلے اتارے آؤ، سکینہ دی چیخ نکل گئی، کہن لگی پھلی اماں دو گھڑیاں بابا بیخ لین دے، تینوں ویر نہیں لبنا، مینوں بابا نہیں لبنا۔ میرے امام الوداع کر کے جا رہے، فرما دے جنہ دکھاں وچ دلے پر راضی، سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشا، راضی رہن پیارے۔ میرے امام کربلا دے میدان چاہے نا، تیراں تے تلواراں تے نیزیاں دی بارش ہوئی۔ کسی نے حضرت امام موسیٰ کاظم تو پوچھا سی کہ کربلا چ امام حسین نو کنے زخم آئے سن؟ رو کے فرما دے میرے دادے نو کربلا چ انہیں زخم آئے سن جنہیں قرآن دے حرف نے، جنہیں قرآن دے حرف نے۔ گرامی قدر حضرات، سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا، پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا۔ میرے امام نے آخری ویلے بھی نماز پڑھی۔ امام علی مقام جدو سواری تو زمین والاؤں لگے تے خیمے وال بیٹھ کے روئے۔ شمر پوچھ دائے تو تے پتران تے نہیں رویا تے اپنی واری کیوں روئے ہیں؟ فرما ظالموں، اکبر نے ڈگ دیا منو آواز ماری، قاسم نے ڈگ دیا منو آواز ماری، عباس نے ڈگ دیا منو آواز ماری، اونو محمد نے ڈگ دیا منو آواز ماری، میں کنو آواز مارا؟ فرمایا ظالموں میری جھوک ہی اجاڑ دیتی جے، میرا چگہ ہی اجاڑ دیتا جے۔ میرے امام جدو زمین تے آن لگے نا تے راوی لکھدا سفید رنگ دی جھولی ظاہر ہوئی تے آواز آئی آ جاوے میرے پردیسی پترا، تے میں چک لواں بچ جھولی، شاءاللہ جان دوزخ نو سارے جندہ لاش مٹی بچ رولی، آخری ویلے سجدے چ سر کٹا کے امت نو پیغام دیتا دنیا لٹ دی لٹ جاوے، سجدہ نہ چھوڑے آجے، سجدہ نہ چھوڑے آجے۔ امام علی مقام نے آخری ویلے گرامی قدر حضرات اپنا سر اقدس سجدے دی حالت جمعہ دے وقت کٹوایا۔ اللہ تبارک و تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے۔